جیہڑے پنڈ سی انڈیا، ساڈے آلے دوالے سرہاݨ سو تے پنج بھینیاں تے ٹون کلاں، میلوں تے خاصی تے ایہہ جیہڑے پنڈ سی چونتا، سلیم پور، ساہنیوال پر تھانہ سی تھوڑا۔ تے اسیں کیہڑا دیکھے تاں نئیں، سنے ای آ، چاہت تاں بڑی دیکھن دی، لوک تے اگے جنت ویراں دے نال۔ اچھا، ہن ایتھے تہاڈا دل کردا فیر جان نوں؟ ضرور۔ ہیں جی؟ ہاں جی، ضرور۔ اچھا۔ انشاءاللہ جاواں گے۔ اچھا۔ تے اودوں ماشاءاللہ انڈیا دی جوان دی میٹرک پڑھی اس ٹائم اوہناں نے، تے اوہناں نوں بھلیا نئیں جاندا۔ اوہ دیکھ لو وی یادداشت کمزور ہو گئی، گنگو نتھوال نوں نئیں بھلے، خوشی رام نوں نئیں بھلے۔ بالکل۔ اس توں بعد کی ہو سکدا؟ ایسی ایسی جگہ وی اسیں دیکھیاں آہ چینل دے تھرو، جیہڑا اوہناں نے وی مالکاں، دربار، اوہ سانبھ کے رکھے ہوئے، بڑی سیوا کردے نیں۔ کافی ریسپیکٹ۔ ایہہ تاں لمبڑدار رہے جی اوتھے دے گدوال دے، میرے پڑدادا، ساڈے پڑدادے بھرا سی سگے۔ ہاں جی۔ اک میں سگا لمبڑدار سی، اک ایتھے دا تہاڈا پڑدادا گدوال دا۔ تے اک سیگا سجو خان سردار بیٹھے آ، اوہ وی لمبڑدار سی گدوال۔ ہاں جی۔ ہور تسیں اوتھے پنجابی بولدے جرمن چ یا؟ زیادہ سارا جرمن چلدا، لیکن اوہناں دے نال پنجابی۔ اوہناں نے فیر چاہے خوش ہو کے مل گیا۔ ہاں، لیکن زیادہ دور اسیں پہنچے سی، تھوڑے ریزرو سی، لیکن گل بات اسیں اوہ لبھے کداں اوہناں نوں، آپ پچھیا کداں اوہناں نوں؟ ایہہ کامیابی ہوندی اے۔ اچھا۔ جنہاں اوہناں نے مطلب جرمن نوں فیر تسیں رابطہ کیتا؟ اصل چ ساڈے اوتھے انڈین کمیونٹی کافی اے۔ ہاں، اوہدی مطلب جرمن چ اوتھے اوہدی ریپوٹیشن وی، مطلب اوہناں دا اٹھنا بیٹھنا کافی اچھی اے۔ اچھا۔ تے اوہناں نے دسیا، میں اوتھے جا رہیا تے اوہناں نال کوئی رابطہ ہو سکدا، کوئی ساڈا بندہ، کیونکہ کوئی مسئلہ نئیں ہیگا۔ تے اوہناں نے فیر لمبردار نوں وی لبھیا، نمبر وی لمبردار کدوال دا؟ میرا خیال۔ اوتھے اوہناں نے رابطہ کیتا تے اوہناں نے مطلب زیادہ پورے اس معاملے چ رابطہ کافی کوشش کیتی اے۔ ہور تسیں اوتھے پنجابی بولدے جرمن چ یا؟ زیادہ سارا جرمن چلدا، لیکن اوہناں دے نال پنجابی۔ تے گھر دے پنجابی جرمن مکس وی بولدے؟ مکس وی بولدے آ۔ مکس وی بولدے آ۔ اصل تے اسیں اوتھے مطلب ساڈے پڑھائی اوتھے دی اے۔ ہاں۔ تے اس وچ ساڈے واسطے کئی لفظ ایزی اے۔ اچھا جی، تے گھر دی پنجابی تے جرمن مکس، باہر تاں جرمن ای بولدے او۔ اچھا، اچھا۔ ہیں؟ اوہدی بڑے اوتھے آ، پیدائش اوتھے دی آ۔ اچھا۔ تے دل کریا وی دیکھنا میں تے۔ تے اصل چ دادا ابو نے اینا ذکر کیتا، اینڈ تک اوہ اوہناں نے کافی بیمار سی، سارا کجھ بھل گئے، لیکن اوہ خوشی نال، خوشی نال۔ ایہہ دسدے سی جدوں کوئی مطلب ضد کرن لگ پئے، نہیں کھانا نہیں ہے۔ کہندے، دادا ابو تسی جلدی کھا لو، خوشی رام باہر ویٹ کر رہے۔ اچھا، اوہ فیر تیار ہو گئے، چلو فیر چلیے۔ مطلب اینی اوہناں نال دوستی سی۔ اوہناں نوں ایہہ نہیں پتا سی اسی پاکستان بیٹھے، انڈیا بیٹھے۔ اوہناں نوں ایہہ لگدا سی اسی ہالے وی اوس زمانے دے بیٹھے۔ مطلب اوہناں دا سوچ مطلب ویک ہو گئی سی۔ اوہ دیکھ لو وی یادداشت کمزور ہو گئی، گنگو نتھوال نوں نہیں بھلے، خوشی رام نوں نہیں بھلے۔ بالکل۔ اس توں ودھ کی ہو سکدا؟ اوہ عام گلاں کردے ہوندے سی نا، پہلاں اوہ وی جوان سی، دادا تہاڈے۔ تے اودوں ماشاءاللہ انڈیا دی جوان سی، میٹرک پڑھی اس ٹائم اوہناں نے۔ تے اوہناں نوں بھلیاں نہیں یاداں۔ بالکل۔ آخری دم۔ اس توں ودھ کی ہو سکدا ہے؟ ہیں جی؟ نہیں، جیہڑا بعد چ وی بندہ سوچدا ہے، دیکھو مینوں انڈیا چ کافی اچھی رسپانس ملی ہے، کافی اچھی، بندہ جو سوچ رہیا، بندہ گیا ہے، بندہ ایہی سوچ رہیا ہن پاکستانی ہے، کہ کوئی نہ کوئی مسئلہ نہیں، کوئی اس طرح دی، بڑی رسپیکٹ ملی ہے۔ جیہڑا پارٹیشن ہویا ہے، ایہہ صرف اوپر دے حصے دا ہویا ہے۔ جیہڑے بندے نوں جدا کیتا، جیہڑے بندے نوں الگ کیتا، ایہہ ہن جا کے وی مطلب اوہناں نوں محسوس ہو رہیا۔ مطلب سارے جیہڑے دادا ابو لوک، احساس ایہی سی، میرا دوست خوشی رام، جیہڑے بیک گراؤنڈ اوہناں ہندو آ۔ مطلب ایہہ صرف اسی لائن پایا، لیکن ایہدا دلاں وچ دلاں چ نہیں۔ یعنی سارے پیار محبت والے اوتھے ہی چاہندے لوک۔ اوتھے ہی چاہندے۔ ہیں جی؟ ایسی ایسی جگہ وی اسی دیکھیاں آ چینل دے تھرو، جیہڑا اوہناں نے وی مسجداں، دربار، اوہ سانبھ کے رکھے ہوئے، اوہناں دی سیوا کردے۔ ہیں جی؟ کافی رسپیکٹ۔ کافی رسپیکٹ کردے آ۔ اچھا، ہن ایتھے تہاڈا دل کردا فیر جان نوں؟ ضرور۔ ہیں جی؟ ہاں جی، ضرور۔ اچھا۔ انشاءاللہ جاواں گے۔ اچھا۔ تے انشاءاللہ تہاڈے نال جاواں گے۔ ٹھیک ہو گیا۔ اوہناں نوں وی تیار کراں گے۔ ہاں جی۔ تے چلیے فیر اصل چ اسی پورا پروگرام بناواں گے۔ صرف مطلب اوتھے 3، 4، 5 دن اوتھے مطلب۔ پرمجیت آ، اوہ پترکار آ، یعنی ایڈیٹر آ، اچھا۔ اینکر آ اوہ۔ اچھا۔ تے اوہ وی کہندا وی تسی نا کتے آؤ ساڈے کول 4 دن رہو۔ تے ہن ایہہ فیر ایہناں دا دل کردا، کہندا کتے اکٹھے ہی چلیے آپاں۔ فیر اوہ جدوں کتے جرمن چوں آئے یا اودھروں ڈائریکٹ آئے، اسی وی ایدھروں چل جاں گے۔ ہاں جی، فیر انشاءاللہ پھر کے آواں گے۔ تے اسی ایتھے لائلپور بیٹھے آں، ساڈے آلے دوالے جیہڑے پنڈ آ، ماہلا گوندیاں 273، مزارا 272، 39 ڈگورا، 36 ڈگورا تے 41 جتھے ہائی سکول آ، بہت پرانا، پاکستان بننے توں پہلاں دا۔ اسی وی اوتھے پڑھے آں، پرانے لوک وی اوتھے پڑھے آ۔ تے 41 تے 71 سارلیاں تے 76 ٹھیکری والا، 16 75 تے پینسرا 275، سریالا کلاں 274 تے کنڈوری کاسی، ایہہ آلے دوالے پنڈ آ جی ساڈے ایتھے۔ باقی سارے ویراں نوں ست سری اکال، جیندے رہو تے وسدے رہو۔